خلافت عثمانیہ ہن تے سارے بندیاں نوں پتہ ہونا ہے جی 1299 میں شروع ہوئی خلافت عثمانیہ دی بنیاد رکھی گئی سی. یہ جڑا عثمان سی نا عثمان اول اینو پنڈ والے نے کٹ دیتا سی. یہ بنیاد کیویں رکھی جی پنڈ والے نے کٹ دیتا. جویں نیک بندے چاہتے نے نا کہ برے نہ رہیں ایویں برے بھی آدھے نیک نہ رہیں. ہن بلا کسے دا دل کردا بے اسلام آوے بول دے نہیں تہاڈا تو کردا ہے نا تہاڈا نام تو میں نہیں لیندا. پھر جہے ٹھیکیدار بنے بیٹھے نے انہاں دا نام لینا. بھائی کدوں انہاں دا دل کردا بے اسلام آوے پتا جے اسلام آیا تے ٹوکا چل جانا ہے. غریب تو اسلام نو پسند کردا یار. اسلام آوے اسلام امن لے آندا. انہاں آکھیا اینو باہر کڈو یار بابا بڑا ہی تنگ کردا اس عثمان نو باہر کڈو یار. کڈ دیتا باہر. انہیں آکھا چلو مینوں نہیں ران دیندے ہو تے میں بھی آدھے پیر دے بوئے تے جانا. پیر دے بوئے تے ٹر گیا. گل کدوں دی ہو رہی ہے 1299 دی. پیر آج دے نہیں یہ بڑی پرانی گل چلی یار. عثمان اول اپنے پیر دے بوئے تے ٹر گیا. تے میاں محمد بخش کھڑی دے تاجدار کلندر رومی کشمیر جن نے شادی نہیں کیتی تے پوچھیا گیا حضور جدو کوئی بندہ جمعہ رات آندی ہے روحاں ٹور جاندیاں نے اپنے اپنے گھراں دے اندر تہاڈی روح کیڑے بوئے تے جائے گی؟ فرمایا کوئی گل نہیں شادی نہیں کیتی آدھے پیر نال تے نبھائی ہے نا میری روح میرے پیر دے بوئے تے جائے گی. فرمایا میری روح میرے پیر دے بوئے تے جائے گی. انہیں آکھیا چل پنڈ والے کٹ دیتا چل پیر دے بوئے تے رہیے. سبحان اللہ. ستے خیران جندہ پیر نگری ہوئے. زمانے دیاں واواں زمانے دیاں تکلیفاں مصیبتاں انہوں کچھ نہیں کہہ سکدیاں. ٹر گیا عثمان پیر دے کول شامی پہنچیا. پیر نے فرمایا پتر اے حجرے اندر سو جا. عثمان اول حجرے دے اندر سون گئے نے. جڑے پاسے بھی پیر کردے نے اگوں نظر آندا ہے انج لگدا جویں اللہ دا قرآن پیا ہویا ہے. ساری رات بیٹھے رہے ستے نہیں بیٹھے رہے. صبح دا ویلا آیا تہجد دے ٹائم تے بوا کھولیا پیر سامنے کھڑا ہے. فرمایا کی گل ہے؟ عثمان راتی نیندر نہیں آئی اکے حضور کیویں سو جاندا جڑے پاسے بھی پیر کردا سی ایویں ہی لگدا جویں اگوں اللہ دا قرآن لکھیا ہویا ہے. اللہ دا قرآن نظر آندا سی. فرمایا خوشخبری آئی میں خواب اندر ویکھیا ہے ایک آواز آئی ہے عثمان
تو قرآن دی قدر کیتی ائی اسی تینوں اس علاقے دی بادشاہی دیواں گے جنہ تینوں کڈیا ہے اس علاقے دی بادشاہی عثمان اسی تینوں عطا کران گے۔ اے بادشاہی کیویں لبھی ہے؟ اللہ دے قرآن دی برکت دے نال، قرآن دی برکت نال لبا ہے۔ تے فرمایا جا، کہن لگا حضور بادشاہی کی مینوں لبنی، مینوں پنڈ والا باہر کڈ دیتا۔ فرمایا جنہ کڈیا ہے اس علاقے دی بادشاہی تینوں ملنی ملنی، اسی کہہ جو چھڑیا ہے، اسی کہہ چھڑیا ملنی ملنی ہے تینوں۔ عثمان نے عرض کی تھی ٹھیک ہے حضور مل جائے گی ویلا۔ عثمان نے دین دا کم کیتا، جھنڈا لہرایا، پرچم لہرایا اسلام دا، پھر بادشاہی مل گئی۔ عدالت دے اندر پہلا قانون کی لاگو کیتا ہے، آؤ میں تانوں سنانا چاہنا وا۔ ہن دے حکمران بغیرت ہو چکے نے، قرآن دا علم کڈی جا رہے نے، جہادیاں تا کڈی جا رہے نے۔ او میاں ختم نبوت دا قانون، ناموس رسالت دا قانون باہر کڈن تے تلے ہوئے نے۔ حضور دی ناموس تے پہرا دینا بڑی مشکل گل جے۔ عثمان نے پہلا کام کی کیتا ہے، فرمایا جننے بھی قاضی ہون گے جدو عدالت وچ مجرم نو پیش کیتا جائے گا، قرآن اتے ہاتھ رکھ کے جدو پوچھا جاندا ہے سچ سچ دس جھوٹ نہیں بولاں گا، اللہ دے قرآن تے ہاتھ رکھ کے جیڑی بھی گل کراں گا سچی گل کراں گا۔ عثمان نے قانون لاگو کیتا، جدو اللہ دا قرآن جدو اللہ دا قرآن عدالت وچ آ جاوے، کسے جج نے کرسی تے نہیں بیٹھنا، کسے جج نے کرسی تے نہیں بیٹھنا، کسے مجمع والے نے، کسے منصفہ نے، مجرمان نے، جنی دیر تک اللہ دا قرآن عدالت وچ رہے گا کسے نو بون دی ضرورت ہی نہیں۔ فرمایا اے اللہ دے قرآن دا اعزاز ہے، فرمایا قرآن عدالت وچ آ جاوے تے پھر کرسیاں تے نہ بیٹھے رہو، اللہ دے قرآن دے ادب لئی کھڑے ہو جاؤ۔ اے عثمان نے ادب دیتا ہے، اے دسیا اللہ دا قرآن میاں، قرآن نال پیار کرو، قرآن نال محبت کرو، جنہ قرآن نو کنڈ کیتی ہے قسم رب دی ذلیل ہو گئے نے۔